السلام علیکم دوستو، کی حال چال آ؟ میں امید کردا کہ تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے، اسیں وی ٹھیک ہاں۔ ہور سارے ہر طرح دی خیریت آ۔ اج اسیں جانا سی بابے دی دوائی لین شہروں، کیوں بابا تھوڑا جیہا کھچکیا مچکیا رہندا، طبیعت صحیح نہیں رہندی۔ تے بابا کہندا، "چل یار، آپاں شہروں دوائی لے آئیے۔" پر موسم بہت، گرمی بہت پین ڈئی آ، تے اس کر کے میں کہیا وی بابا کوئی اک دو دن کوئی ٹھنڈکا ٹھنڈکا ہو جاندا وا تے فیر جاواں گے دوائی لین، کیونکہ تہانوں پتہ کہ صحت آ تے سارا کچھ آ، جان آ تے جہان آ۔ جے صحت ہوئی تے فیر ہی بابا اپنے نال گلاں کروگا، آپاں نوں ہساؤگا، کھڈاؤگا، اپنے نال گل بات کروگا۔ تے پر گرمی دی وجہ توں اسیں نہیں گئے۔ تے ہن کردے آں بابے نال گل بات۔ السلام علیکم۔ بابا جی، کی حال آ؟ ہور سنا؟ الحمدللہ۔ ایہہ کی کری جانا وا؟ ہاں بڑی، ہم ٹیپ لگاؤ۔ ٹیپ لگا رہے آ بابا۔ ویکھو جی، اوہدے زخم ہوئے آ، اوہ ٹیپاں لاؤن ڈیا آپدے زخماں تے۔ اچھا، ٹیپاں لاؤن ڈیا وا۔ ہاں بڑی، ہاں، ٹیپ لگائے۔ ٹھیک آ۔ تے آہ ایتھے کی ہویا؟ ایتھے وی زخم؟ ہمارے چوٹ لگائی، چوٹ لگی۔ اچھا۔ ہاں۔ زخم ہوئے آ۔ ہاں جی۔ آہ ایتھے وی لگے زخم۔ یہ چوٹ لگی ہے۔ بابے دی واہوا ہی نا طبیعت خراب رہندی آ، کلا بندہ کلاپا۔ ہاں جی۔ اصل رولا ایہہ ہے کہ بابے دا جیون ساتھی گیا ٹر۔ ہاں۔ تے کلا بندہ وچارا کلا ہی ایتھے آہ بیٹھک دے وچ بیٹھا رہندا وا۔ تے اوہ میں آن کے کوئی اوہدے نال کوئی ہاسیاں کھیڑیاں، کوئی دکھ سکھ کر کر لینا، تے اوہ واہوا آہرے لگا رہندا وا۔ تے جدوں نال دا بیلی جاوے نا ٹر، اودوں فیر زندگی دی اوہ چس نہیں رہندی۔ بابا، صحیح دسیں، میں کوئی صحیح گل کہی آ؟ ہاں۔ ہیں؟ ایدھر نظر کر کے۔ ہاں، صحیح، بالکل۔ جے نال دا بیلی چلے جاوے۔ کوئی ساتھ نہیں بھائی اس کا، ہمارا وہ کوئی نہیں ہوتا، ہمارا دل نہیں لگا۔ دل نہیں لگدا فیر؟ ہم تو دل کو نہیں لگا۔ اچھا۔ ہمارا بیلی نہ ہوئے تو کیا کرے گا؟ اچھا۔ ہاں، وہ بتاؤ۔ اچھا۔ ہاں۔ فیر ہن کوئی دل لاؤن لئی کوئی تینوں کوئی لبھ دئیے، کوئی نکی موٹی؟ مینوں، ہاں؟ مینوں چھنو لیا دے۔ چھنو؟ لے وی بابا کہندا چھنو لیان کے دیو۔ کوئی دسو میں چھنو بابے نوں کتھوں لیان کے دیواں؟ او بابا، چھنو نہیں، کوئی ہور کوئی نکی موٹی کوئی کہویں تے تینوں کوئی ٹٹی بھجی لبھ دینے آں۔ کیوں بابا؟ ہاں، میں کوئی ٹٹی بھجی لبھ دئیے؟ یا میں چھنو لے گا۔ بابے دی کوئی تھاں تے نا سوئی اڑ گئی آ، کہندا بس اوہی لیان کے دیو۔ ہن دسو، اوہدے تے ساڈا ہتھ نہیں پہنچدا۔ ہن دسو اسیں ہن کی کریے؟ ماموں، بالی مار دے۔ ہن دسو وی میں تے بابے دا سہ ترلا کردا پیا واں، تسیں وی تھوڑا جیہا ترلا ترلا پاؤ۔ بابا، کوئی ٹٹی بھجی کوئی لبھ دینے آں، کوئی تیرا گزارا مزارا چلدا رہوگا۔ ہاں جی، بات میری ہے کیا وہ پٹھانی لا دو کوئی۔ پٹھانی؟ ہاں۔ لو جی، ہن بابا پٹھاناں پٹھوناں دی وی نظر رکھی بیٹھا۔ اے بابا، سدھی صاف گل آ، اک واری تے کوئی تماکھو دی آ۔ ہاں۔ اوہ توں جدوں پا لئی، ہاں، تے فیر توں ویہلا۔ نہیں۔ بہتر آ چپ کر کے اللہ اللہ کیتی رکھیا کر، توں کی لینا ایہناں کماں چوں؟ ہیں؟ بابا ہن کہندا آ وی میرا کوئی نہ کوئی سوچو، کوئی ویاہ دا۔ ہن دسو وی میں ہن ایہدا کی سوچیے ایہدا؟ باقی میں تے بابے نوں مشورہ دتا کہ توں نا نماز پڑھیا کر، اللہ توبہ کریا کر، حقہ پانی پی لیا کر، حقہ پانی پیا کر تے ساریاں نوں جیا جیا کریا کر۔ توں کی لینا ایہناں کماں چوں؟ ہن بس جیہڑی نبھا لئی، نبھا لئی اے، چھڈ دے پراں۔ آہو، توں چھڈ کھیڑا کہ جیہڑا ہن بس اگلے ٹائم دی تیاری کر۔ توں ہن کیہڑے کماں نوں پین ڈیا؟ باقی مزید تہانوں نا انشاءاللہ اس توں وی اچھی اچھی مزیدار فنی مزاحیہ ویڈیو بنا کے بھیجاں گے۔ تسیں بس سپورٹ کرو، لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو۔ تہاڈے ویراں دی سپورٹ دے نال آ انشاءاللہ۔ ملدے آں اک نویں ویڈیو دے وچ۔ اودوں تک اللہ حافظ۔